ہاں جی، السلام علیکم سارے ویراں بھراواں دے، کیا حال چال ہے جناب؟ خیر خیریت ہے؟ اج جناب ساڈا سوہنا جیہا اک بھرا ہے، تے تہانوں دوہڑے ماہیے سناسی۔ ہاں جی، مٹھی مٹھی چس چاسو تساں وی نال۔ آہدے ساری زندگی جال سٹیندیاں گزری تے ہک پنچھی دل وچ آیا۔ آہا۔ تے جنوں چوگ چگن دا ول نہ آندا، اونوں تن دا گوشت کھوایا۔ واہ واہ۔ تے جیہڑا اڈ کے پانی پی نہ سکدا، آہا، اونوں جگر دا خون چسایا۔ تے وت ویکھ وفا اس پنچھی دی، جیہڑا اڈیا تے مڑ نہ مڑ نہ آیا۔ واہ جی واہ۔ سڑکاں تے گیٹے نی تے جیہڑے مینوں دکھ دینا، کدی وزن وی کیتے وزن وی کیتے نی۔ واہ جی واہ، کیا کہنے ہو گئے۔ او آہدے اللہ دولتاں نال نوازے ای تیڈے مان کریندا کیوں ایں؟ ہاں۔ غریب نوں طعنے غربت دے سردار مریندا کیوں ایں؟ خیرات دے نہ دے تیݨی مرضی اے، کشکول بنیندا کیوں ایں؟ آہدے بساں پنڈی توڑ گئیاں تے وقت زوال آیا، سب سنگتاں چھوڑ سب سنگتاں چھوڑ گئیاں۔ واہ جی واہ، کیا کہنے ہو گئے، چھا گئے ہو۔ او آہدے کل وکھرے سد کے آکھیا اس، میݙے نال ہلایا گھٹ کر۔ او میں مالک آں خود مرضی دا، میکوں توں سمجھایا گھٹ کر۔ میکوں جا جا تے بدنام کیتے ای، او میݙا نام وی چایا گھٹ کر۔ کدی زندگی توں ہتھ دھو باہسیں، میݙے شہر اچ آیا آیا گھٹ کر۔ واہ جی واہ۔ کوئی ڈاری کاواں دی تے بہوں تنگ کردی اے یاری دوجے گراواں دی۔ ہائے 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 ہائے، چھا گئے ہو بھائی، چھا گئے ہو۔ آہدے شالا ٹردے سجن نوں کوئی نہ ویکھے، تے ہل ویندن کنگرے ہاں دے۔ چٹڑی نوں رات معلوم ہوندا، بھل ویندن ہوش جہان دے۔ وت دوئے باہیں گل اچ آ ویندیاں تے شالا وین کسے دے ناں دے۔ او جیہڑے اتنے درد پچا ویندے، ول جگر حیات انہاں دے۔ آہدے کوئی گڈیاں تے کھاد آندی تے رک رک ساہ ویندے جدوں تیݙی یاد آندی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اے جناب اج دے تہاڈے دوہڑے تہاڈی نظر کیتے، سوہنے بھراواں دے جناب پسند آؤن تے چینل جناب لائک کرو تے شیئر وی لازمی کرنا۔